دست دعا برای حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. یا کاشف الکربی ان وجه الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المومنین آو بحق اخی کل حسین علیہ السلام. یا مولتی یا سیداتو اویسینی، یا مولتی یا سیداتو اویسینی، یا مولتی یا سیداتو اویسینی. اللهم لا تجعل مصیبتنا بحق دم المظلوم وظهورا صاحب الاسر والزمان. صلوات. پھر بھی صلوات سارے صاحبان تلاوت فرماؤ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله العالمين. الصلاة والسلام على من كان نبينا آدم بين الماء والتين. صلوات. تھوڑا جی ایکو کام کرو، ڈبلنگ کام کرو. الصلاة والسلام على حسن الموصوم وعلى حسن المظلوم مقتول المجبور بے عرض کربلا لٹیاں تے اجڑیاں بہنا اوندا بھرا یا سلطان الصابری. نو محرم دا دن گزر گیا، جڑی ارہات پئی آندی ہے کربلا اچ کربلا ہے. جڑی رات ہے نا، اس رات نو ادنی شام شہیداں آمن والی رات، شام غریباں یہ شام شہیداں. ہر مستور اپنی قربانی تیار پئی کر دیئے، کئی پتر دی تیاری وچ مصروف، کئی بھرا دی تیاری وچ مصروف، کئی اپنے پیو دی تیاری وچ مصروف. اج دی رات کل دا دن تذاکر دے پڑھن دی لوڑ ہی نہیں. کہن جوان دی مسلاں دی ویکھیں تھرویں، کہ ماں دی جھولی چھیاں مہینیاں دا صغیر ویکھیں تا اصغر نو یاد کر کے رویں. اگر کہ مستور دے سر تے چادر ویکھیں تا آلیاں دی دٹی چادر نو رویں. بسم اللہ. وین کردا بابا جی. بی بی آدی ماں تیڑی دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی، تیرے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گدی ہک ماتڑی دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی،
تیرے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گھدی ایک دی جنگلے داو محرم دی راوت کربلاو دا ویرانا جنگل درمیان چ غریباں دے خیمے ایک اے جی خیمے چٹے سارا لی ماں آئے تیرا سالاں دے پتر نو جھولیے سمائی بیٹھی ہے روندی بیٹھی ہے پتر دے پاسے وے کیا دیے ماں تیڈی دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی تیرے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گھدی ایک تیرے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گھدی ایک ستر اگلی اوکھی جھولی پھیلاویں بی بی آدھی ہے میرا بچڑا یان او جوان تھیوں وا مرضیوں خالق دی واتے کسرے پاوڑ کیتے قاسم ماں ماروے سکھ دی حوصلے نال نوکراں بسم اللہ نوکراں نوکراں جی جی میں نوکراں اج نہیں رومنا تے کدا رومنا جی بسم اللہ روند کیوں دے آئے میری سین گل کیڑی کیتی ہے بی بی یادی ہے میرا بچڑا یان او جوان تھیوں وا مرضیوں خالق دی وا تے گزرے پاون کیتے قاسم ماما سیا سک دی بی بی یادی ہے میں تیری شادی کرا رب تینو اولاد دے ویا میں چاہ کے کھڑاوا جی ہاتھ نے جوڑنے میں لکھ دفعہ میں کوئی چھکدا دنا پیا بسم اللہ سیدادا رونی ہے میری سین رو رو کے آدھی ہے میرا بچڑا یان او جوان تھیوں مرضیوں خالق دی تے کسر پاون کیت قاسم ماں مر ویسی سکھ دی اچھا نہیں صحیح ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں بابا بابا بسم اللہ واسطے نہیں دیونے میں نو کرا کربلا اے ہر بندہ ماتا میں شامل ہوئے آدھی بیٹھی مات اڑی دی قسمت وچ تقدیر ایویں ہائی لکھ دی تیرے چھوٹے سن وچ میں کو وقت پیا میں اول گھدی ایک میں ڈب چڑایا جوان تھیوں وا مرضیوں جی او خالق دی تے کو سرے پاوڑ کیت قاسم ماں مر ویسی سکھ دی میں یوں بنرے دی غربت بڑھدا جائیں خون دی میں دی لائی جائیں دی لاش یا نوکھے رنگ دے ویچ شارے تتوار جی بابا میں نوکر جائیں دی لاش یا نوکھے رنگ دے ویچ شارے تتوار ہر بندہ ماتا میں شامل ہوئے شرم نہیں کرنی او جیندی امڑی پوچھیا وہ میڈا قاسم
چمکن گے تے شاہ گڈڑی کھال دکھائی وہاں بی بی بوں بچڑے دا چمڑ لگی تصویر نیا آئے کر چھوڑے بسم اللہ ہر بندہ سر تے ماتم دا پرسا جی جی بابا نو کرا ایتا کربلا اے ہاتھ نہیں جوڑنے بسم اللہ سید میں نو کرا مٹی تے بائے کے رومن آلے عزاداروں روین دی کڑی گلے جین دی امڑی پوچھے او میرا قاسم کن گئے جا گنڈڑی کھال دکھائی بی بی موں بچڑے دا چمان لگی تصویر نظر بسم اللہ جی جی بڑے حوصلے نال بڑے حوصلے نال اللہ اکبر نہیں پتہ زندگی دا کس موڑ تے مک جاوے سادات نے رات نو مہندی برآمد کرنی میرا دل لے بس رکھ دی مالک زندگی دراز فرماوے مولس کی زندگی دراز صدقہ شہزادہ قاسم دا مالک زندگی دراز فرماوے بڑی محنت ہوندی ہے مہندی تے 18 سال جی بسم اللہ جڑی مہندی ہوندی نا گھوٹ دی ماں 18 سال انتظار کریں گی بہن انتظار کریں گی بابا جی کوئی انتظار نہیں میں حسن دے امیر پتر دی مہندی شروع پیا کریں دا محرم دی رات ادھی رات دا ویلا مشن دی بھائی وال بہن غریب برا دے سامنے مٹی تے آ بیٹھی ہے بی بی دی حسین حسین میں تھوڑی دیر پہلے قاسم دی ماں کول بیٹھی ہیں رون دی بیٹھی آئی رو رو کیا دی بیٹھی علی دی دھی میری حسرت ہائی بھاویں جو ایک لازے واسطے بندا میرا قاسم گھوٹ بندا مرحبا مرحبا اجرکم اللہ باویں جو ایک لازے واسطے بندا میرا قاسم بنرا بندا حسین ایک ماں دی حسرت تے حسرت میری بھی ہائی میرا جو یتیم بتری ہے حسین اگر تو اجازت دے میں تو میں یتیم دی مہندی بنائی نیا پھپھیاں مہندی بنائی دی انہا لین دی انہا پھپھیاں مہندی اللہ اکبر ہن لب سن سو بابا جی دا محرم دی رات دے ویلے آلیہ سین آکھے نا حسین اگر تو اجازت دے میں تو میں اپنے بطریے دی مہندی بنائی نہیں آ شبیر رنن رو کے فرمیندن آلیہ مہندی تاں بنن دیئے جے پانی ہووے تھا اج تری دیوارے پانی کوئی نہیں بچے آندیاں لتش دی آواز پی آندیاں مہندی ایئں تے نہیں بنتی اللہ اے جڑی میں 70 پڑھدا پیا نا اے بزرگ ذاکرین پڑھدے ہیں بابا صابر حسین شاہ بہل والے میرے دادا استاد انہاں دے بزرگ بابا فضل حسین شاہ وہ پڑھدے ہوندے ہیں مڑ جی میں ذاکرے دا سلسلہ چلدا پیا ہے جڑے ویلے حسین آکھے نا آلیہ بہن تو جو مہندی بنائی نہیں ہے مہندی بنتی ہے جے پانی ہوئے تا
بیبی دی حسین اجازت توں دے جا تے میں ایک ماں دی حسرت پوری کرنی ہے میں کوشش کرنی ہاں ہن دی علی دی حسین کول اجازت لے کے بابا جی علیحدہ خیمے چ ونج بیٹھی ہے ستر سم سو جانگا لے آؤ علیحدہ خیمے چ ونج کے بیٹھی ہے خالی جام چا کے اے ان کر کے اپنی اکھاں دے سامنے کیتس خالی جام چا کے اکھاں دے سامنے کیتس آلیہ دی آواز پی آدھی اکھاں مخاطب ہو کے پی آدھی ہے آلیہ اکھاں نو مخاطب ہو کے آدھی پی مزر بھائی نروے آئے کل آن تے محمد دی لاش تے آج اتنا واسپو میرے یتیم دی مین دی بڑھ ونے مرحبا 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 بڑے حوصلے نال بھائی اکھاں دے سامنے خالی جام کر کے بی بی دی بیٹھی نہ لویا اے کل آن تے محمد دی لاش تے اج اتنا وس پو میرے یتیم دی مہندی بن ونے مرحبا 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 جرو کمل اللہ بھائی بسم اللہ ایڈا کوئی پیارا سو براواں نال اپنی نسل مکا چھوڑی برا دی نسل بچا لئی بس آلیہ مہندی بنائی اچھا میرا جھنگ گھر وطن ہے بابا تیر شاہ جی میں تواڈے تو سوال کرے نا جدنی کسے گھوٹ نو مہندی لگ دیئے اس مہندی دا باقاعدہ جوانوں ایک باقاعدہ پروگرام ہوندا ہے اس مہندی دا باقاعدہ طور تے ایک دعوت نامہ ہوندا ہے تحریر ہوندے نا رشتے داراں دے دوستاں دے دوست احباب رشتے داراں دے نا تحریر ہوندے نا ایک فرست بن دی ہے مڑ او فرست لائے کے دائیاں ہر دروازے تے ویندیاں ون کے دعوت نامہ پیش کر دیاں فلاں تاریخ نو فلاں ٹائم تے اساڈے گھوٹ نو مہندی لگ سی تے تھانوں دعوت اے انہی گل بولو دائیاں ٹردیاں دروازے تے ون کے دعوت نامہ پیش کر دیا فلاں تاریخ نو فلاں ٹائم ساڈے گھوٹ نو مہندی لگ سی تانوں دعوت نامہ اے جانگا لیو جداں مستوراں تائیں دعوت نامہ پہنچدا اے مڑ ہر مستور اپنی اوقات دے مطابق گھروں ویلاں چاہ کے ٹردی اے جداں گھوٹ نو مہندی لگ سی میں اس دے سر تو ویلاں گڑائی ساں مرحبا مرحبا یہ ستر میری سنے تیرا ماتم اویسی ہر مستور بھائی جان اپنی اوقات دے مطابق گھروں ویلا چاہ کے ٹر دیے جھانگا لے آؤ ادھی رات دے ویلے علی دی آلیہ دی یتیم بطریہ دی مہندی بنا کے سچین دی کھڑی ہے اے جو 120 مستور ہے کینوں بھیجا جیڑی ون کے دعوت دے وے میرے یتیم دی مہندی دی پاسے نال اٹھی ہے ملکہ زنجبار اللہ اکبر جھولی پھیلاویں میں کیا کہے پاس نال اٹھی ملکہ زنجبار پی بی دی آواز پی آندی آلیہ ایک کم ہوندا دائیاں دا تے میں تھوڑی کنیز ہاں یتیم دی مہندی دی دعوت میں 120 مستور تائیں پہنچیں دی ہاں جنگا لیوں ادھی رات تویلا تسی فضا آسا دا سہارا لائے کے ٹر پئی خیام دے درمیان کھڑ کے آدی اے جی حقل مارا جو ہر بی بی تائیں قاسم دی مہندی دی دعوت پہنچ جائے کر چوین دائی آدی اے لے بید پردہ دار حسن دے یتیم نو مہندی پئی لگ دیئے کرے سو ماتم جڑے ماتمی بیٹھے ہو بھائی شرم نہیں کرنی بسم اللہ بسم اللہ بسم اللہ دائی آدی اہل بیت پردہ دار قاسم بن را پیا بن دا ہر بندہ ماتم میں شامل ہوئے دائی آدی اے بی بی
حسن دے یتیم کو مہندی پئی لگ دیئے علی دی دید فرمان جائے شرکت کرنی ہے بھر جائی دے خیمے آوے مرحبا جی بابا جی بابا میں نو کرام بسم اللہ نو کرام جواناو ہر بندہ ماتوں میں شامل ہوئے شرم نہیں کرنی او آجان دیئے بی بی آ قاسم گوٹ بیا بن دے جنگلے اعلان ون دی دیرا کہیں بی بی چار سال دی ویل نو جگایا ہے کہیں بی بی پانچ سال دی ویل نو گل نال لایا ہے کہیں بی بی چھیاں مہینیاں دی ویل نو چایا ہے تواڈی تے میری لاہور دی ملکہ بی بی کوفے والے پاسے منہ چکیتا ہے آدیے آوے قاسم بن را پیا بن دے آدیے میرے رول گئے بچڑے آ قاسم نو مہندی پئی لگ دی اے تا کربلا اے جی بسم اللہ بسم اللہ پچھلے شامل ہو میں سارے ماتا میں جی آواز آن دیئے میرے رول گئے بچڑے قاسم نو مہندی پئی لگ دی مرحبا بابا تیر شاہ جی اعلان ون دی دیر آئی جناب اکبر دوڑے سجیان آئی کھبے محمد آئی ایک خیمے کولو گزرے نے خیمے دے اندر رومن دی آواز بلند ہوئی ہے آلے آلے آواز پئی آندی ہے اللہ آج میرا ہی کوئی پوتر ہوے آ علی دی بے اولاد دی آدیے پتر آلیاں تویندیاں پئیاں میری تا جھولی خالی ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں جی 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 میں نہ کر ہاتھ نہیں جوڑنے بھائی نہ کر بسم اللہ بابا میں تیرا نہ کر بسم اللہ آواز آندی ہے پترالیاں تویندیاں پیان میری تا جھولی خالی جنگ لیا جڑا بندہ ماتم پیا کریں دے میں تواڈو تے سوال کرنا اللہ دی کہنا تے ج مینوں کوئی ایک بندرا ایو جی وکھا جنوں مہندی پئی لگدی ہوے بیبیاں ماتم پیا کریں دی ہوے اللہ دی کہنا تے پہلا بندرا قاسم آلیا دی آواز آندی ہے ہاتھ ودا پھپھی مہندی لاوی 120 مستور دیوا لو کھول گئے کائی آدھی آئی سونی پئی لگ دی آکا دی تسا نہ ہوئے کائی آدھی آئی سونی پئی لگ دی آکا دی بابا جی نہ ہوئی حوصلہ حوصلہ بھائی حوصلہ بسم اللہ بسم اللہ کئی آدھی آئی سونی پئی لگ دی آئی آکا دی تسا نہ ہوئے کئی آدھی آئی سونی پئی لگ دی آئی آج بابا جیندہ ہوئی حسین دی جی بابا ہاتھ نہیں جوڑنے میں نو کرا بابا میں تیرا نو کرا بسم اللہ کئی آدھی آئی سونی پئی لگ دی آئی وے او کدی تسا نہ ہوئے کئی آدھی آئی سونی پئی لگ دی آئی وے آج بابا جیندہ ہوئی حسین دی چار سالاں دی دی
وکرے خیمے جو ونج کھڑی ہے مدینے والے پاسے منہ جگی تے آدھیے بچھڑی جلدی ہے او قاسم نو مہندی وئی لگدی آواندی اے سکدی رہی ہے قاسم بن راوی ہے بسم اللہ حوصلے نال بسم اللہ او کیا دی آئی سونی پئی لگدی آئی کدی تسان ہوے کیا دی آئی سونی پئی لگدی آئی آج بابا جیندا ہویا معصوم روندی کھڑی ہے آدھی گھڑی ہے وچھڑی جلدی ہے قاسم بن رابیا بن دا ساریاں مہندی پیاں لیندیاں بسم اللہ اجرکم اللہ جی بسم اللہ کوئی شک نہیں یقیناً قاسم دا بابا موجود ہے بابا میں لکھ دفعہ نہ کرا علی دیدی قاسم دے ہاتھ مہندی لائی ہے 120 مستور دے وال کھل گئے جان دیے اس کھارے کوئی نہیں چڑھنا مرحبا مرحبا اجرکم جی بابا کئی آدھی آئی سونی پئی لگدی آئی کدی تسان ہوے کئی آدھی آئی سونی پئی لگدی آئی آج بابا ہویا بس وینڈ کردا جی بسم اللہ اللہ جانے حسین جیندہ کی میری اوسی مرحبا مرحبا او مائی تا جیندی رہی ہے جیڑی تیرا سال اوکھا پلیندی رہی اللہ اکبر گزر گئی دا او محرم دی رات دن چڑے آو سب تو پہلے اکبر دی لاش خیمے آئی جنگل آو جیویں جیویں لاشاں دیاں رہیاں بیویاں ماتم کریں دیاں رہیاں حسن دا یتیم میدان چایا جنگ کیتی اے کئی کمینے فنار کیتے جنگل آو کہ ویلے سجے آواز آوے اللہ اکبر کہ ویلے کھبے آواز آوے اللہ اکبر غازی ٹبے کربلا تے چڑھ کے آ دے شاباش میرا تسا بچڑا آواز آندی اے قاسم ارمان کدی تسا نہ ہوے آو صدقے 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 ادھر کمل اللہ رومن والیاں ایڈی سونی جنگ کیتی ہے پچھلے سال دوڑا اتھے آیا ہے جتھے ارزق ملون کھڑا جنگ والیاں اے وڈا کمینہ جڑا ہزار نال کلیاں لڑدا ہزاراں فوڈیاں نال لڑدا عمر ابن سعد دے ارزق جتنا جلدی ہو سکدا ہے میدان چا قاسم جنگ جیتیں دے بینڈ سنیا یا اللہ واسطے اے ویکھیا دے میں معصوم نال جنگ نہیں کرنی اگر میرے مقابلے دا کوئی جوان ہے تا او عباس ہے مرحبا مرحبا اجرکم اللہ
اس بابا جی اپنے چار پتر بھیجے حسن دے یتیم انہاں نوں واسل جہنم گیدا مٹی تے بائے کرون والے آزاداراں ایندے پتراں دے لہن دی دیر آئی اے ظالم چار پتراں دی موت دا درد لے کے ہاتھ وچ گرز پھریندو یا میدان والے پاسے ٹرائے غازی دی نگاہ پئیے ابالے قدم چاہ کے حسین دے قدماں تے جھن وی اے آدھے مولا منت لا مینوں اجازت دے وڈا لالے میں سیدہ دیس قاسم دسان چھوٹے اے وڈا بہادر مرحبا جی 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 ہتھ نہیں جوڑنے آدھے مولا اجازت دے وڈا لالے میں سیدہ دے عباس جنگ نہیں کرنی مرحبا اجرکم اللہ بھائی شرم نہیں کرنی او اس علاقے والے ابا اس حقل ماری ہے ہوشیا اور میرا تسا بچڑا ہاشمیاں دا جنگ دا قانون آو پہلے حملہ نہن کریں دے ارزق حملہ کیتا ہے حسن دے یتیم رد کیتا ہے غازی یاد ہے قاسم زینے چھل کے وار کر قاسم وار کیتا ہے کمینہ دو حصیاں تقسیم ہوئے جنگا لاؤ اندے لاؤن دی دیر آئی بھاج پئیاں فوجا سجے دیاں فوجا کھوے دوڑیا کھوے دیاں فوجا سجے دوڑیا کدوں تیران دی بارش ہوئی ہے کدوں نیزیاں دی بارش ہوئی ہے جے زین تے آئی تا قاسم آئی جے زین چھوڑیے تا تقسیم ہو گیا لاندی جاتے پیا دے یتیم نواز یتیم سمجھ کے ہون لاش یتیم تے آواز تینو واسطا یک بارا اصغر دا میری تا تلہنک یتیم نواز یتیم سمجھ کے ہون لاش یتیم تے آواز بسم اللہ لایا سو جنازہ رو رو کے آدھا کھڑا یتیم نواز یتیم سمجھ کے ہون لاش یتیم تے آواز تینو واسطہ یک بار اصغر دا میری تا اوندا کفن جندی لاش گڑھڑی چاہیے جندی لاش دا نہ سیران دی لفدا نہ پوان دی لفدا جی بسم اللہ بیجو بھائی شبیر میدان چایا آج کتھے لتھا ہے او میرے موئے بھراؤ دی نشانی بچڑاؤ کہیں ملے کہیں جا توں جواب لاوے آ چاچا میرے ایتھے دیرے لگے ہوئے کہیں ملے کہیں جا توں آواز آوے آ چاچا میرے ایتھے دیرے لگے ہوئے ایک جواب نے جندا ساوالی باز قاسم دا گانے والا ہاتھ غریب در ودھایا ہے سیدہ دا لایو غریب گانے والا ہاتھ ہی سیدہ دے کونے آواز آندی سنیاں میں حسن میں پتر دی لاو چواں بنایا تے اکبر اوکھا چایا مرحبا مرحبا اجرکم اللہ بابا تیر شاہ جی جنازے اٹھین دے تساں ڈٹھے ہوسن جنازے اٹھین دے تساں ڈٹھے ہوسن ایک واری جنازے والے پاسے ویکھنا ہے تے میں سوال دا جواب دیونا ہے قاسم دا جنازہ ایویں آئی کرو ماتم تہاڈے مذہب وچ ماتم جائز ہے قاسم دا جنازہ سیدہ دا ایویں آئی ممبر دی قسم گڑھڑی چاہ کے حسین سینے دے نال لا کے خیام وچ آیا ہے بیویاں منہ تے ماتم کیتا ہے مٹی تے بائے کے رومن والے آزاد آ رہا ہوں قیامت منظر ہے جڑے لے قاسم دی لاش تے ایک رات دی پرنی ہوئی بنری آئی ہے جنازے والے پاسے ویکھو قاسم دا جنازہ انے حسین چایا ہے حسین میدان چوں ایویں کھن آیا ہے بی بی آدھی ہے میں تا آئی آوے سیرے حوالا میں تا آئی آوے سیرے حوالا میرا قاسم امامت والا میرا قاسم امامت والا
کوئی ڈسے ہرنڈے پیدا چالا کیویں گنڈ وچ خاک رمی اتے کیویں مکان جھلیندی قاسم دی لاغ دی گڑڑی کھولیے ایک رات دی پرنی ہوئی بنری ٹکڑیاں دے پاسے ویکھ کے آدھی میں فخر کراں وچ سئیاں میں نو چاچے دی تھئیاں میرے دل دیا دل وچ رہیاں تک ہوئی شاہ وچ شادی دے ہوئی بربادی جی جی بسم اللہ ہاتھ نے جوڑنے ماتمیاں حسین دے ماتمی قیامت منظر آدھی قاسم ایک گل دا جواب دے رو رو کے بنری آدھی بیٹھی ہے میرے ماں پیو صوفے آتے دستے ہون صوفے آکے کو کئی گار ڈسائی ون میں کو ہون لاش تیری تیرا یا شام دکھے دن ہو آدھا پیاں میں یوں بن رے دی غربت پڑھ دا تے جے خون دی میں دی لائی او جین دی لاش یا نوکے رنگ دے ویچ شارے تو دعا ماتم ماتم اچھا اچھا روندے پیو اے ماں ہائی اے بنری ہائی جڑی لاش تے آئیے جڑے ویلے ماں لاش تے آئیے کیڑی حالت آئی آدھی اٹھی جاگ وے سیرے والے آ اٹھی جاگ قاسم لاڈے لے آ اٹھی جاگ وے قاسم دے لے تیڑی لاش تے امڑی آ گئی ماتا میں حسین